دوسرا اس وقت کافر ہر بے حیائی مسلمانہ تے مسلط کرنا چاہتے ہیں. کدے جناب او جڑی ملالا ودی ہے آپ ایدو پشاور سوات والے پاس انہوں چکیا ہے ربڑ دیا گولیاں ڈرامہ بنا تے مار مور تے ہیرو بناون واسطے انہوں لے گئے اتھے جناب انگریزاں تے یورپ دے انگریزاں دے ملک کے جینز دیا پینٹاں تے انہاں دے نال یونیورسٹیاں تے کالجاں اج ایتھے گلی محلہ وچ مسلمان دی عزت نہیں بچدی وچ شہر مسلماناں دے نہیں بچدی تے او انگریزاں دے یورپ دے ملک جنہاں نوں نہ دھی دا پتہ نہ بہن دا پتہ اوتھے لے گئے انہاں تربیت ایسی کیتی کہ او بھونکی ہے بکواس کیتی اس اگا نکاح نہیں ہونا چاہیے جتھے عورت دے دل آگے بس انہوں پھڑے تو اندے نال وقت گزار دے کادا نکاح ایسا انہاں تیار کیتا اس بعد بخت نو کہ وہ اسلام دے نام تے ایک دبا بن گئی پورا میڈیا پورا دنیا دے ہوتے اس اسلام دے نکاح نبی پاک دی سنت او دا مذاق کی تو اسا کہ ہائی نہیں انکار کر بیٹھی اسا کہ کیڑا کادا نکاح ہے تو انہاں ظالمہ تربیت انج دی کی تھی اس ظالم دی جینز دیا پینٹا ہر فاشوریانی بدماشی گناہ تے لا لا کے آج کدے اسلام آباد ہے عورتہ جلوس کٹی کھلی انسان حقوق چاہی دیں آسا مرد دا کام کیا کریے سالوں آپ گرم کرے ساڑھی رضا ہوئے تے ساڑھے کول بوے نہ تا بھاج جاوے او جلوس تے جینز دیا ہونی مانل دسو جنیا جلوس کٹ ہے اونا قرآن پڑھنا لیان ای بی سی آلیاں ای بی سی ڈی نیٹ تے مووی آئی پہ یہ لڑکی ڈانس کر دکھا لیے 16 پڑھی تعلیم وہ ہے جب مسلمان کی بیٹی کے پاس آئے شرم بھی آ جائے حیا بھی آ جائے دوپٹہ بھی آ جائے پردہ بھی آ جائے غیرت بھی آ جائے یہ تعلیم ہے اور وہ تعلیم ہے محمد کا قرآن میرے غوث دی اماں قرآن پڑھی آپ دا دوپٹہ کدے غیر نے بیکھا دوپٹہ غیر نے بیکھا ایڈی با حیا اور وہ با حیا ماما اسلام دے مجاہد دیتے نبی پاک دے اسلام نو صلاح الدین ایوبی محمد بن قاسم خالد بن ولید جیڑی سکولے جو نکل دیئے یا چڑی چھکا یا کرکٹ این سیر مارے پتہ ہی کونی تو آنو تو ساتھ پتہ نہیں کدھے اور جیڑی سکولو نکل دیئے کرکٹ کھیڑ دیئے چڑی چھکا کون کھیڑ دیئے کھلیاں کبڈی میراتھن تے کتھو کڑ کے انگریز یہودی لے گیا ساڑیاں استانو اسلام بہایا کہ بی بی گھر بیٹھے عزت محفوظ رکھے شرم حیا اپنا گھر بوے باہر مرد کام کرے اے بی بی جرو گھر دی 4 دیواری اچ بہ گئی اے ہو سی پاک اے دے وچو جڑا جم سی او بھی پاک یا فقیر ہو سی یا ولی ہو سی یا مجاہد ہو سی یا قاضی ہو سی یا اسلام دا بادشاہ ہو سی آج اس کافر ویکھا ساڑی تاریخ نو سکا اس بی بی نو بدلا جس دی گود وچ غوث جمنا ہے جس دی گود صلاح الدین ایوبی آمنا اینو بدل آج اس بدلایا ہے آج ویکھ لے اوے ساڑیاں جمیاں آج اسلام دے خلاف پیاں بھوک دیاں جلوس کٹی کھلیاں نا مسلمان کلمہ پڑھن والیاں نال انہاں دے جناب ایجنسیاں رلیاں ہوئیں پچھو امریکہ دے دیندہ حکومت دا منہ بند کر دے بھئی تو سا انہاں نو حالانکہ اسلام دا نظام ہوندا تے جلوس کڈے نا اسلام چاہتے انہاں نو سٹیا جناب جیل نہ دے اندر تے مرن تو بعد کڈیا لیکن حکومت انہاں نو سپورٹ کیتا ہے ڈالے بھی دیتے ہیں پولیساں دے انہاں نعرے بھی اسلام دے خلاف بولے کوئی پوچھدا ہی نہیں جیندے بیٹھے ہو ساہ کریم اگو اندر باہر کر لو نا روک نہ بو نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت خطاب دے مقصد نہیں میں قصہ کہانی پڑھی ملا سنا تے ختم غیرت جگہ مسلمان دے اینو نفع دس نقصان دس اینو حیا دس اینو بے حیائی دس اینو غیرت دس اینو بے غیرتی دس اینو غیرت والا پاسا صحیح ہے حیا والا پاسا اچھا ہی شرم والا پاسا اچھا ہی بے حیائی بے غیرتی والا پاسا بھیڑائی جہنم دا عذاب ہے او بے حیائی چھڑ بے غیرتی چھڑ محمد اسلام تے غیرت حیا چا یہ پاسا میری تقریر دے آخری گلان جیڑیاں میں جناب نال کر کے اجازت طلب کراں گا جمعہ دا دن نے میں تیاری بھی کرنی ہے 1 بجے پھر اتنے خطاب بھی ہونا ہے سفر بھی ہے تیاری بھی ہے تو جتنے آ گئے اللہ آنا قبول کرے توجہ ہے نا 2 گلاں 2 نصیحتاں کر کے تقریر ختم بھکھا مر جاویں یہ خطاب جیڑا میں گل کر رہا نا یہ اس بندے نال ہے جس نو اللہ ایمان دے نال ضمیر دیتا ہے اور غیرت دیتی ہے
بھکھا مر جاویں پوری روئے زمین ہے تو مشہور ہو جاویں فلاں بستی دا فلاں برادری دا فلاں نام دا بندہ او دے ابو دا نا او بھکھا مر گیا ہے پوری دنیا تیرا نام نکل آوے بھوک دی وجہ نال مرنا قبول کریں دی بہن دی کمائی نہ کھاویں ہاں جی ہو جا مشہور بھوکے چ مرے بھکھا مر گیا جی روٹی کو نہ تڑپ تڑپ تم ہو جا مشہور لیکن یہ مشہور نہ ہوئے کہ دھی دی کمائی کھمدا بیٹھا نہ دھی دی کمائی نہ کھاویں گھر بیٹی محفوظ ہوئے نہ دفتریں چ ہوئے نہ بازاریں چ ہوئے نہ سرکار کول ہوئے نہ افسر کول بیٹھی ہوئے نہ صاحب کول جی جی نہ گھر بیٹھے ہوئے با پرد اور تو کماویں لون مرچا کھواویں چٹنی کھواویں تے ایسے ہی غیرت دین محفوظ کر کے اگاں نکاح کر دے پھر اگلاں دے ذمہ ہے قسم خدا دی اللہ دے نبی دی حدیث جڑا جنوں اللہ دو بیٹیاں عطا کرے اور وہ اسلام دے مطابق انہاں دی تربیت کرے غیرت حیا شرم سکھاوے پھر انہاں صحیح نکاح کر دے دین والے بندے نال جڑا دین اسلام سمجھے مسلمان ہوئے او دے نال نکاح کر دے اللہ دے نبی فرمایا میں محمد ضامن میں انہوں جنت انج لے جاسا یعنی او تے میں انج رل کے جاسو دو انگلیاں رلا دیتی اللہ یارے اچھی تربیت ہے بے آپ تاج کھیڑیے تے ساڑیاں دیاں رقمہ جا دو پیج کام کریں یہ تربیت ہے بندے مر گئے رکشے تے بے بیاں جا رہی ہیں ٹرالیاں تے بیاں جا بندے فوت ہو چکے ہیں اے سر زمین تے بندے نہیں بس دے مرد مر گئے اینو تے رب گھر دی زینت بنایا کام کاج کر مرد دی خدمت بالاں دی روٹی بنا کپڑے تو صنف نازوں کے کمزور ہے نمبر 2 پوتر تیرا بالغ ہو گیا 20 سال 25 30 40 100 دا ہو جاوے کوارا مر جاوے اینو پرناون لگیاں دین نہ نچاویں دین نہ نچاویں شادی نہ اپنی نہ مسلمان دی اے بیٹی ہے کنجری نہیں دس ہوئے بول گنگا کیوں بن جانا ہے ایو کام بیٹیاں تو کراونا جڑا کنجریاں دا کام ہوندا ہے ساڈی تھی کرے کیوں کرے اے بیٹی ہے کنجری نہیں نہ پرنے وے مڈو اگلے نہ دیویں لیکن ساڈی دھی نہیں نچے گی نہ ساڈی نہ برادری دی نہ ہمسایاں دی نہ مسلمان نہ دی نہ شریعت مصطفیٰ دے مطابق کیونکہ قرآن نور ہے رسول نو نور مننا قرآن نو تے قرآن دا حکم ہے اسانو جو احکام ہیں اسا شادی اونج کرنی ہے جویں نبی پاک سانو دس کے گئے کوئی بے حیائی دا کام ناچ گانا تے آ جناب ڈھولکیاں تے ڈھول تے کنجریاں تے مجرے تے خسرے تے ماک ملوک تے 2 لاکھ فیس تے لکھر خدا دا نا کھلو رہو یہ ساڑھے کرتوتاں دی وجہ تو بزرگ آیا بیٹھے بادشاہ اپنی پی کڈن اسے وجہ تو آیا ہے آپ پتہ نہیں کھلوتے ہیں کبوترانو نشے دے ٹیکے لاتے اڑائیں آپ میلنا تو خسرے اغوا کیتے نبی دی امت واپس آ جا آخری کلامی تقریر دکھ صبح دا بھلا شامی گھر آوے بھلا نہیں توبہ کر لے پچھلے سارے گناہ اللہ معاف کر دے گا جو ہو گیا بھاویں 60 سال گناہ چری ہیں تو آنکھ سے یا اللہ میری بات سے توبہ گناہ کرا گا من معاف کرو تیرے معاف نہیں آخری کلام تقریر دا اختتام ذرا ڈٹ کے آگ سبحان اللہ سلطان العارفین پیر باہو بولیا فرمایا نال کو سنگی او سنگ نہ کریے ازا انگریزاں دا سنگ نہیں کرنا سنگ کریں گے پیر باہو دا بابا فرید پاک بدن والے دا سنگ کریں گے اس انگریزاں نو نقل نہیں کرنا انہاں نو کاپی نہیں کرنا انہاں نو نقل نہیں کرنا انہاں وانگو پینٹ نہیں پاونی انہاں وانگو مچھ داڑھی نہیں مناونی انہاں وانگو کردار نہیں رکھنا اسا کردار رکھاں گے صوفیاء والا مہر علی والا تے بابے فرید والا اے سنگی اچھے نہیں او بھیڑن انہاں نال سنگ نہ کری اے کوئی گل پیر باہو کیتی فرمایا نال کو سنگی او بیلیا سنگ نہ کریے آتے کل نو لاج نہ لائیے کاواں دے بچے کدے ہنس نہ بن دے باویں موتیاں چوگ چگائیے تمہیں کدی تربوز نہ بن دے
کور تمہیں متیرہ بن سی نہیں بندا او تمہیں کدی تربوز نہ بن دے باویں توڑ مکے لے جائیے کوڑے کھو کدے مٹھے نہ باہو باویں سہ منا گڑ پائیے قد جاکم من اللہ نور و کتاب مبین. اے میں جناب نو شریعت قرآن اسلام سمجھا دیتا ہے. نیکی بدی گناہ حیا شرم بغیرتی دس دیتی ہے. اللہ مسلمان ساری روئے زمین دے نو محفوظ رکھے ہر بے حیائی بغیرتی تو. محفل 12 دے قریب 8-10 منٹ رہ گئے 12 چو